السلام علیکم، میں تہاڈا اویس گھمن سیالکوٹی۔ اج کافی دناں توں بعد خدیجہ رانی دی ویڈیو فیر بنن لگی اے، کیونکہ دو تن دن توں خدیجہ واہوا تنگ کیتا اے کہ ماموں جی، میں نویں ویڈیو بنانی اے، میں کوئی سٹوری سنانی اے، میں کوئی کہانی سنانی اے۔ تے خدیجہ کولوں سننے آں، خدیجہ کیہڑی کہانی سنانی اے؟ جی پتر سناؤ ہاں، کیہڑی کہانی سنانی اے؟ کوئی بندہ سی نا، اچھا۔ اوہناں دے گھر روزانہ سپ بھجدا سی۔ اچھا۔ تے اوہ نا، اوہناں سپ کھا کھا کے دل تنگ پے آیا سی نا۔ اچھا۔ اوہ نا، اوہنے سوچیا کہ میں کی ہوٹل چ کھانا کھانا۔ اچھا۔ تے اوہ ہوٹل چ بہہ تے اوہ کہندا، کھانے والی لسٹ دکھاؤ۔ اوہناں دکھائی۔ اوہدے وچ اک ڈش دا ناں سی دل خوش۔ کی ناں سی ڈش دا؟ ڈش دا ناں سی دل خوش۔ دل خوش۔ دل خوش۔ اوہنے آکھیا، کوئی واہوا دل خوش مزے دی چیز ہوندی اے۔ اچھا۔ تے اوہ نا فیر کہندا، اک دل خوش دی پلیٹ لیا۔ اوہناں لیا کے اگے رکھی ساگ۔ اچھا۔ تے فیر ایسا کر کے نا پریشان ہویا اوہ۔ تے فیر نا فیر کردا وے، ایہی تے میں گھر چھڈ کے آیا سیگا تے فیر میرے اگے سیگا۔ لو جی، خدیجہ رانی سنیا کہ کوئی بندہ دل خوش ساگ کھا کھا کے نا تے اک گیا سی۔ تے اک دن اوہ گھروں ٹر گیا کہ میں کتے ہوٹل چ کھانا کھانا جا کے۔ تے اوتھے جا کے اوہنے آکھیا، کھانے والی لسٹ لیاؤ۔ تے وچ اک کھانا سی، اوہدا ناں سی دل خوش۔ تے اوہنے آکھیا، دل خوش لیاؤ۔ تے جدوں اوہناں اوہ لیاندا تے اوہنے آکھیا، کی آکھیا؟ اوہو۔ کیویں آکھیا؟ اوہنے آکھیا، اوہو، ایہہ سگار تے میں گھر چھڈ کے آیا ہاں، فیر اگے ای آ گئی۔ ایہہ سنائی ہجے نا؟ ہاں جی۔ اچھا، میں ایہہ تہانوں ساریاں نوں آکھاں گا کہ بچیاں دے سامنے جنے والدین نیں، جنے وڈے نیں، اوہناں نوں آکھاں گا کہ بچیاں دے سامنے بالخصوص جھگڑیا نہ کرو، گھر دے وچ لڑیا نہ کرو، کیونکہ بچیاں نوں گل بھلدی نہیں ایڈی چھیتی۔ خدیجہ نے صرف اک واری ایہہ گل سنی اے، پتہ نہیں کتھوں سنی، لیکن اوہنوں ایسی یاد ہوئی اے کہ عینو عین جیہڑا نا اوہ گل سناندی اے۔ بھئی اسے طرح بچے وڈے وی ہو جان، جیہڑا منظر اک واری ویکھ لیندے نیں، یا کئی بچے ایسی گل نوٹ کردے نیں کہ والدین آپس چ لڑدے ہوندے نیں یا کئی مرد اپنیاں بیویاں نوں ماردے ہوندے نیں، تے اوہ بچیاں دے ذہن دے وچ نقشہ فٹ ہو جاندا اے، بہہ جاندا اے۔ تے اس چیز دا بڑا خیال رکھنا چاہیدا، بالخصوص بچیاں دے سامنے۔ تے خدیجہ، اوہ گل سناؤ ہاں جیہڑی اک ہور کہانی آندی، اوہ شیر والی، گڈریے والی، اوہ کیہڑی کہانی سی؟ چلو، دریا والی کہانی سنا دیو فیر۔ کوئی بندہ سی نا، اوہ دریا چ ڈگ گیا۔ اچھا۔ تے اوہ نا، اوہنے اللہ میاں کول دعا کیتی، اللہ سوہنیا، مینوں کڈھ چھڈ، دریا دے وچوں کڈھ چھڈ، میں تیرے ناں دیاں دو دیگاں پکاواں گا۔ اچھا۔